الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین وعلی آلہ وصحابہ اجمعین لا نبی بعدہ وہو رحمۃ للعالمین وخاتم النبیین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ بڑی عقیدت محبت سارے مل کے درود پاک میں دلوں کے گلشن مہک رہے ہیں، دلوں کے گلشن مہک رہے ہیں، یہ کیف کیوں آج چھا رہے ہیں، کچھ ایسا محسوس ہو رہا ہے آقا تشریف لا رہے ہیں۔ میں اپنے خیر الورا کے صدقے، میں ان کی شان عطا کے صدقے، بھرا ہے عیبوں سے میرا دامن، حضور پھر بھی نبھا رہے ہیں۔ بنے گا جانے کا ایک بہانہ، پھر کہے گا کوئی دیوانہ، چلو نیازی تمہیں مدینے مدینے والے بلا رہے ہیں۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا بعد آقا نامدار مدنی تاجدار مدینہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات ببرکات تے ہدیہ درود و سلام پیش کرن تو بعد نہایت واجب الاحترام صد احترام علماء ربانی، علماء اہل سنت جماعت، خدام آسنا علی حضرت کہنے والا شریف، بانی محفل، رون کے محفل، حضرت پیر طریقت پیر سید مزمل حسین شاہ صاحبزادہ پیر طریقت رہبر شریعت پیر سید سرفراز حسین شاہ صاحب، سالانہ عرس پاک صوفی باصفا حضرت پیر طریقت پیر سید غلام علی شاہ صاحب رحمت اللہ علیہ جنہیں بھی تسی تے میں حاضر ہاں، دعا منگو مینوں اللہ حق بیان کرن دی، تو انہوں سن کے اس دے اتے عمل کرن دی اللہ توفیق عنایت فرمائے۔ میرے تو قبل بڑی خوبصورت نعت خوانی تسی سنی اور علماء دے بیان تسی سن چکے ہو۔ سب تو پہلا میں عرض کرانگا اسی اہل سنت اور اللہ تعالیٰ نے سانو او پاک مسلک عطا فرمایا جندہ ہر عقیدہ نور علی نور، اور ساڑھے عقیدے دی بنیاد 4 عناصر تے رکھی گئی، اللہ دے قرآن تے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے فرمان تے، اقوال صحابہ تے، قیاس مجتہدین تے۔ 4 عناصر مکمل ہوں تے سنیاں دا عقیدہ بندہ ہے۔ قرآن پاک دی ایک آیہ کریمہ پڑھنا شرف حاصل کیتا ہے، انہاں عقائد دے وچوں ایک عقیدہ حضور دی تعظیم و توقیر دا ہے، میرے آقا دا ادب کرنا، حضور دی ہر نسبت دا خیال کرنا، زور نہ کہو سبحان اللہ۔ قرآن پاک دے اندر اللہ کریم نے فرمایا وَتُعَزِّرُوا وَتُوَقِّرُوا، میرے نبی کریم دی تعظیم بھی کرو، میرے نبی کریم دی توقیر بھی کرو۔ اللہ کریم نے قرآن پاک دے اندر تقوی دا بڑا ذکر فرمایا، اور اسی نماز پڑھ دیں آقا دے تو سانو اللہ تقوی عطا فرمائے، پریزگاری عطا فرمائے، قرآن دی تلاوت کر دیں آقا دے تو پریزگاری مل جائے، حج و عمرہ کر دیں آقا دے تو پریزگاری اور تقوی مل جائے۔ لیکن رب نے ایک پکی نشانی قرآن میں دسی، فرمایا تو ساری زندگی نماز روزہ حج زکوٰۃ کردا رہو، وَمَن يُعَظِّمْ شَعَائِرَ اللَّهِ، میرے پاس توجہ تہاڈی کوئی نہیں، وَمَن يُعَظِّمْ شَعَائِرَ اللَّهِ فَإِنَّهَا مِن تَقْوَى الْقُلُوبِ، فرمایا تقوی انی دیر نہیں ہو لبدا جنی دیر میری نشانیاں دی حیا نہیں ہو کرنی۔
زور نہ کیا سبحان اللہ. حضرت بشر حافی یا بشر حافی انہوں نے کیا جاندہ ہے. بشر حافی دا معنی ہوندہ ننگے پیران لا. ساری زندگی انہوں نے جتی نہیں پائی. جدو اللہ تعالیٰ نے انہوں نے ولایت عطا فرمائی اپنے وال لایا. یہ حالت سی حضرت بشر حافی دی کہ دن دے اندر کوئی انہوں دی علاقے میں جاندہ نہیں سی. اتنے گناہگار دا سن. ہر وقت شراب دا نشہ, ہر وقت جوا کھیلنا, جو برائی دا اڈا سی انہوں دا علاقہ. نشے دی حالت میں جا رہے سن. رستے میں ایک ٹکڑا بسم اللہ دا گریا سی. پڑھیا نہیں ہونا. انہاں ویکھے کو کاغذ پیا ہے, انہاں پھڑ کے تے چوم کے اکھاں نو لایا. اللہ تعالیٰ نے انہاں دی اس ادا نو اللہ نے اتنا پسند فرمایا. اس علاقے دے کسی ولی نو رب کائنات نے الہامی صورت میں فرمایا تو اس علاقے میں چلا جا تے بشر حافی نو میرا پیغام دیں تے نو رب یاد کر دیں. وہ بندہ اس جگہ تے پہنچیا. انہاں دوسرے بندیاں نے محلے والے نے کہا حضرت جی بھلیکھا لگ گیا تے بڑا بدماش بندہ ہے تے بڑا گناہگار ہے. انہاں نے کہا بھائیا مینوں تے اللہ کریم نے حکم دیتا ہے تو ایک باری ساڈے متھے تے لگ گئے نا. بندیاں نے جا کے کہا جی باہر ایک باریش بزرگ کھڑے نے, اللہ والے کھڑے نے, وہ تانوں یاد کر رہے نے. کہندے نے رب یاد کردا ہے. وہ کہندے نے وہ بھلیکھا لگ گیا ہونا, جا اس نوں کو کام کرے اپنا. انہوں نے کہا نہیں حضرت صاحب تواڈے والے اللہ نے پیغام بھیجا, تسی ہی ہو. جدو آپ دے سامنے گیا اس بندے نے کہا کہ تسی کوئی ایسا عمل کیتا ہے؟ انہوں نے کہا جی عمل دے میرے سارے پیڑے رہے, کوئی عمل دے چنگا نہیں میں کیتا. اے ٹکڑا جے میں چکیا رستے میں جاندے پتہ نہیں اندے تے کی لکھیا پڑھ لے. وہ بزرگاں نے جدو پڑھیا تو انہوں نے بسم اللہ الرحمن الرحیم لکھیا سی. انہوں نے کہا پھر اللہ نو تیری یہ ادا پسند آ گئی ہے. پھر انہوں دا مقام ہے بنیا کہ جنہاں دے قدمہ میں بیٹھن والے داتا حجویری بنے. اتنے بڑے اللہ دے ولی بنے جنہاں دے خادمہ میں پھر داتا علی حجویری آندے. تو میں عرض کروں گا انہوں نے مزار پاک تے میں حاضر ہویا. تو عرض کرنا مقصد ہے کہ اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر اے جڑے لوگ کہندے نے نا تظیم کرنا کوئی فائدہ نہیں, تظیم او اس چیز نو بھی شرک سمجھتے ہیں. اگر کسی تبرک نو تسی بوسا دے لو کہندے نے جی یہ شرک ہے. میں کہ اللہ تو چومن تو انجی پاک ہے تے اللہ تعالیٰ نے کوئی جوڑا بھی لتھیا کوئی نہیں, اللہ تے نور ہے. تے اللہ تعالیٰ نے اپنے بندیاں دیاں لتھیاں شیواں دیاں قسماں بھی کھا دیاں. تے اللہ تعالیٰ نے اپنے بندیاں دے تبرکات دا ذکر بھی قرآن میں فرمایا جنہ مرضی ٹیل لاندا رہے, سارا دن تہجدی اذان بھی دیندے نے اور نفل بھی پڑھاندے نے, قرآن و حدیث بھی پڑھدے نے, توحید سیمینار بھی کراندے نے. لیکن ولی انہاں وچ کیوں نہیں ہوندا؟ ان دی وجہ کہ تظیم رسول نہیں. اور احمد رضا خان صاحب بریلوی نے بڑا خوبصورت جملہ فرمایا. آپ فرماتے ہیں تظیم کا منکر ہے, دم باز نہیں چھپتے, دل جان سے حاضر ہے, دم ساز نہیں چھپتے, روتوں کو ہنساتی ہے, مردوں کو جلاتی ہے, ان کی میٹھی نکاحوں کے انداز نہیں چھوپتے. گلیاں میں پھرن والا کتا اگر اللہ والے دی صحبت میں بہ جائے تو رب انہوں نے بھی رخ موڑنا چاہ. اللہ تعالیٰ کتے دے بھی روخ ولیاں دے نال موڑتا ہے. تے اگر صحبت چنگیاں دی لب جائے. میرے حضرت صاحب تشریف فرما سن, گلی دی اندر سنترے بیچنے والا آ گیا. اس نے آواز دیتی اچھے سنترے اچھے سنترے. میاں صاحب حضور نے فرمایا بیلیو پتہ کی کہندا جے؟ اے کہندا ہے چنگے سنگ ترے. اجے بولے نہیں ہے تسی سن گے. یہ سن ترے نہیں کہندا, یہ کہندا ہے چنگے سنگ ترے. اللہ والیاں دی اپنی مثال ہوندی ہے. تو میں عرض کراں گا کہ اللہ نے فرمایا وَمَن يُعَظِّمْ, اور اللہ تعالیٰ نے بڑی خوبصورت گل فرمائی. فرمایا جیڑیاں میریاں نشانیاں دی تظیم کردا ہے, یا اللہ تو جہاد تو پاک, نماز تو پاک, بندگی تو پاک, رکوع سجود تو پاک, تیر چلان تو پاک, تیریاں نشانیاں کتھوں آ گئیاں؟ نہیں اینج نہیں گل بننی. اے سید زادیاں دا عرس پا کے تے میں عرض کراں گا کہ
होर कोई निस्बत काम आवे या ना काम आवे ना सैयदा ने काम ते आ ही जाना। ते आले रसूल दी महफिल में बैठे होना ते अगर तजीमे आले रसूल की थी तो अल्लाह ताला माफी अता फरमा दे। तो मैं ये अर्ज कर रहा कि मेरे हजरत साहब ने फरमाया ये कहना है चंगे संग तरे, चंगे संग तरे। तो मैं अर्ज कर रहा कि अल्लाह ताला ने फरमाया कि जेड़ा मेरी निशानियां दी तजीम करता है या अल्लाह तो बंदगी तो पा के, जहाज तो पा के, तीर चलान तो पा के, खाना खान तो पा के, लिबास तेरा कोई नहीं, मकान तेरा कोई नहीं, मकीन तेरा कोई नहीं, औलाद तेरी कोई नहीं, निशानी तेरी का दी। ऐ ते तुहानू गल समझान लगा ना। और कुरान पाक के अंदर दूसरी जगह ते रब्बे कायनात ने फरमाया मिम्मा तारका आल मूसा वालो हरून, बनी इसराइल वालिया को एक संदूक सी कादा तबरका वाला। इहदा मतलब है असी छुआरे वंडीए 11वीं शरीफ ते या मखाने वंडीए ते लोगों को तकलीफ होनी है, तो बनी इसराइल को अल्लाह ने पूरा संदूक ही दे छड़िया। नहीं अजे समान अल्लाह तुहाडी ठट दे नहीं आंदा। ते एक काम जिहड़ा मैं बयान कर रहा ने ये औखा है, तो नकल लानी किसी की बड़ी सौखी है। तो वो जिस तरह मौलाना नज़ीर साहब कह रहे थे ना, ये हाथों में असीं बड़े शौक तो पाते हैं कि आल साढ़े ते राजी हो जाए, कड़ा जिन्हों कहते हो। मैं अर्ज करांगा कसम चुको जितने बंदियां ने पाया है हुण भी मैनूं कोई नजर आ रहे मजमे के अंदर, कसम चुको कि ये इमाम ज़ैनुल आबदीन की सुन्नत है। पहला तो वेखो सुन्नत है किंदी जेड़ी तुसी ये पा के लोगों को विखांदे हो, सुन्नत इमाम ज़ैनुल आबदीन दी नहीं, ये सुन्नत है यजीद दी। यजीद ने इमाम ज़ैनुल आबदीन नूं बेड़ी पाई। तुसी बेड़ियां पा के यजीद की सुन्नत पूरी करते हो, इमाम ज़ैनुल आबदीन की सुन्नत पूरी करनी जी तो फिर नफल पढ़ो। इमाम हसनैन करीमैन की अगर सुन्नत पूरी करनी है तो हसनैन करीमैन ने 5 पैदल हद फरमाए, तुसी चलो एक ही कर छोड़ो। जिड्डी गर्मी होंदी है ना, लोग सवारियां लैके आते सन इमाम अली मुकाम के कोल, फरमाते सन तेनू पता नहीं मैं रब नूं राजी करने जा रहा, लै जा अपनी सवारी। 5 हज हजरत इमाम हसन हुसैन ने पैदल फरमाए, तू भी कर। मौला अली करम अल्लाह वजहुल करीम ने 1000 रोज नफल पढ़े, चल 100 ही पढ़ छड़ दो न कैसा गल्लां करनियां सौखियां ते औखे पालन बोल। और यही कड़ा मैं सिख दे हथ विच वेख्या, तुसीं इंडिया चले जाओ, सिखा ने कड़ा भी पाया होएगा तो इत्थे वो खंजर भी रखिया हुंदा। गुरु की आदत सुन्नत नहीं कहना, उलमा कुछ बयान करते होया कहते जी गुरु की सुन्नत, सुन्नत मेरे आका दी, गुरु की आदत है, वो आदत के मुताबिक उन्हें खंजर भी रखे है, पग भी पाई है, दाढ़ी भी बड़ी सोहनी। मियाँ साहब हजूर के सामने एक सिख आ गया ना, आला हज़रत शेर अडवाणी के सामने, ते टीटी मास्टर सी रेल दी टिकटा चेक कर रहा से, मेरे हजरत साहब ने हाथ वधा के ना इस तरह उन्हें मुंह ते फेरिया, पर मैं एडा सोहना चेहरा होवे ते जावे जन्नम विच। ਉਹ ਅਫਸਰ ਸੀ ਬੜਾ ਵੱਡਾ ਤੇ ਉਹ ਬਾਬਿਆਂ ਦੀ ਗੱਲ ਸੁਣ ਕੇ ਤੇ ਗੁੱਸਾ ਕਰ ਗਿਆ, ਬਾਹਰ ਨਿਕਲਿਆ ਤੇ ਤਕਦੀਰ ਬਦਲਣੀ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਈ। ਵਾਪਸ ਆਇਆ ਰੇਲ ਦੇ ਅੰਦਰ ਆਪ ਬੈਠੇ ਸਰ ਮੀਆਂ ਸਾਹਿਬ ਹਜ਼ੂਰ ਕਦਮਾਂ ਤੇ ਗਿਰਿਆ, ਕਹਿਣ ਲੱਗਾ ਹਜ਼ਰਤ ਜੀ ਜੇ ਐਡੀ ਡਾਢੀ ਆ ਕੇ ਫਿਰ ਬਚਾ ਹੀ ਲਵੋ। ਤੇ ਮੈਂ ਜਦੋਂ ਇੰਡੀਆ 2-3 ਸਾਲ ਪਹਿਲਾਂ ਇੰਡੀਆ ਗਿਆ ਹਜ਼ਰਤ ਮੁਜੱਦਦ ਪਾਕ ਦੁਰ ਸੇ ਪਾਕ, ਤੇ ਮੈਨੂੰ ਇੱਕ ਸਿੱਖ ਨੇ ਸਵਾਲ ਕੀਤਾ ਤੇ ਮੈਂ ਲਾਜਵਾਬ ਹੋ ਗਿਆ ਉਹਦਾ ਸਵਾਲ ਸੁਣ ਕੇ। ਕਹਿਣ ਲੱਗਾ ਤੁਸੀਂ ਜਦੋਂ अपनी बस तो उतरे हो, असीं तुहाडा इस्तकबाल वास्ते गए हैं, इंतजामिया सी साडे जिम्मे लगाई सी मुसाफिरां दी हिफाजत करना साडी जिम्मेदारी है। ते असीं वेख्या किसी ने लाल टोपी पाई है, किसी ने काली टोपी पाई है, किसी ने पग बन्नी है, किसी ने नहीं बन्नी, किसी ने दाढ़ी रखी है, किसी ने नहीं रखी। वेखो साडे वाल मैनूं यकीन जानो एडी शर्म आई, एडे जवान कड़ियल जवान मुजम्मल शाह साहब नालों कद उन्हां दे लंबे सन सिखां दे, ते 4-5 खड़े होंदे, चंगे दीवार लगदी सी, चंगे भी कदामत ने, चंगे जसीम कद ने, ते सारे दे सिर ते पग, सारे दी गुरु दे मुताबिक दाढ़ी, गुरु वर्गा उन्हें इत्थे खंजर भी रखिया, हाथ विच कड़ा भी पाया। मैनूं उसने सवाल किया, मैं लाजवाब हो गया। मैनूं कहन लगा तुसीं एक एडे सोहने नबी दे मनन वाले हो, किसी चिट्टी पाई है, किसी काली पाई है, किसी दाढ़ी रखी ते कोई नहीं रखी, ते असीं ते गुरु दे मनन वाले ने साडा लिबास वेखो। हुण मैं उत्थे फस गया ते मैं उन्होंने फिर जवाब तो देना सी। मैं कभी तुहाडे चेले होंदे ने, चेले ए मजहब दे तुहाडे चेले होंदे ने, कहंदा जी बिल्कुल होंदे ने। मैं कहा साडे मजहब दे भी चेले ने, अल्लाह दे वली तो उन्होंने समझ नहीं सी लगनी। मैं कहा मजहब दी तबलीग करने वाले ने ते इन्हां दे अपने अपने रंग ने,
وہ پھر گل سمجھے اچھا مینوں نہیں سمجھ لگی. لیکن میرے ذہن میں خیال ہے یار انہیں گل کیڈی سونی کیتی ہے کہ تسی ایک نبی دے منن والے ہو, پھر رنگ مختلف کیوں نے؟ تو میں عرض کراں گا کہ رنگ جڑے نے نا حضور دا تو ایک کوئی رنگ ہے. حضرت نبی پاک دے کول صحابہ آئے, عرض کیتی حضور ہندو اپنے بچے نے اتنے اپنا رنگ چڑھ دینے, کافراں والا رنگ چڑھ دینے, تواڈے غلاماں دے گھر اللہ بیٹا یا بیٹی دا ویسی رنگ کیڑا چاڑیے؟ اللہ نے قرآن پاک دے اندر سبقت اللہ دا لفظ بولیا, فرمایا محبوب انہاں نوں کو پریشان ہونے دی ضرورت نہیں, ہندو اگر ہندوواں والا رنگ چڑھ دینے میں تیرے غلاماں تے اپنا رنگ چڑھ چھڑا. ہون آ جو اس پاسے میں عرض کر رہا کہ اللہ نے وہ صندوق دیتا بنی اسرائیل والیاں نو, تفاسیر اٹھا کے ویکھو اندے وچ صندوق وچ شے کی سی, اور صندوق بنی اسرائیل والیاں دی مشکل حل کردا سی. تمام تفاسیر والے نے لکھیا ہے کہ جس علاقے میں فتح نہیں سی ہوندی وہ صندوق نو اگے لاندے سن, جتے وہ صندوق لگا جاندا سی اللہ وہ علاقے انہاں مومناں نو فتح انہاں دی ہوندی جاندی سی. اندے اندر تفاسیر والے نے لکھیا کہ اندے اندر ہے کی سی, من سلوا جڑا آسمانہ تو کھانا نازل ہویا, اندے چند ٹکڑے سن, ہارون علیہ السلام دی پگ سی, موسیٰ علیہ السلام دا ڈنڈا سی. تو میرے آقا نے ارشاد فرمایا میری امت دے ولی, اپنی آل دی گال حضور نے نہیں فرمائی, فرمایا میرے امت دے ولی بنی اسرائیل دے نبیاں دی مثل ہون دے. زون کہا اگر موسیٰ علیہ السلام دی لاٹھی میں جتنی طاقت ہے نا, تے ایک لاٹھی میرے شیر ربانی بھی ایک نو دیتی سی. آپ دے زمانے دا بہت بڑے مناظر حضرت مولانا محمد عمر صاحب لاہور والے اہل سنت دے وچ بڑا نام ہے اور بڑے بڑے مناظر سن. انہاں حضرت صاحب نے عرض کی تھی حضرت جی میں بد عقیدہ نال جا کے مناظرہ کردا تے مہربانی فرماؤ کہ حکم ہو جے میں اسلحہ وغیرہ رکھنا چاہنا. فرمایا پھر مرید نہیں سی ہونا میرا, جدو میرا مرید ہو گیا تے پھر اسلحے دی لوڑ نہیں. عرض کی تھی حضور پھر کراں کی؟ فرمایا میری سوٹی لے جا. تو جدو ہارن لگے نا, کوئی مناظرہ بھی ہارن لگے, تے سوٹی پھڑ کے اگلے نے ہوج مار کے کبھی تنوں سمجھ نہیں لگی میں کی آخدا, تے اسی جانیے تے ساڈی سوٹی جانے. تے میں عرض کر رہا کہ ہن آ جاؤ اس پاسے کہ اس دے اندر کی سی, اور اے لکھیا ہے کہ اللہ تعالیٰ نے اس صندوق نو ایک زبان دیتی سی. وہ قبیلیاں دا کوئی فیصلہ نہیں سی ہوندا پڑھیا دے اندر, وہ صندوق دے ارد گرد بہ جاندے سن تے کہندے کی سن, اے اللہ والیا اے تبرکہ والیا صندوقہ ساڈی مدد کر. اللہ نے انہوں زبان بھی دیتی سی, وہ گل بھی سمجھدا سی. صندوق تے میں تواڈے سامنے چیزاں گنیاں وچ کی سی, ہارون دی پگ سی, موسیٰ علیہ السلام دی لاٹھی سی, من سلوا دے چند ٹکڑے سن. تے میں عرض کر رہا کہ اے لتھیاں شیواں نبیاں دیاں گلاں بھی کر دیاں نے, مسئلے بھی حل کر دیاں نے. پیادہ کہہ سبحان اللہ. ہن آ جو اس پاسے تن تے لگا ہویا, قدماں وچ آنے والا جوڑا, لباس دے اتے سوتی کپڑا, سر تے سوتی پگ, بنی اسرائیل والے نے مشکل حل کر دیئے. پھر میں نوں کہن دیو نا پھر مولا علی کنی کو مشکل کشائی کر دے ہو. ہن آجو اس پاسے, ہن مسئلہ ہے بے کہ اسی لتھیاں ہوئیاں شیواں دا تے بڑا احترام کردے ہیں. ویکھو نا گھوڑے دی شبیہ بناندے ہیں, گھوڑے نو چومدے بھی ہیں, انہاں کول منتاں بھی لیندے ہو. میں ایک دن کیا میں کہ کیا حضرت مولا علی دی مشکل کشائی گھٹ گئی؟ نہیں. تے میں کہ گھوڑے کول کیوں منگدے ہو؟ وجہ میں کہ اسی تے سنی گھوڑے کول نہیں منگدے, اسی تے مولا علی کول منگدے ہیں. اسی تے نادے علی دے بھی قائل ہاں, مولا علی دے مدد دے قائل ہاں. تو جے مولا علی مدد نہ کرنا دے اسی گھوڑے کول کیوں مدد لینی؟ وہ کہتے ہیں پورا پاکستانی گھوڑے نے پیدا کیتا سی. میں کہ پھر یہ حال ہی کھوتیاں والا ہویا پیا ساڈا. جدو پیدا ہی جانور نے کیتا ہے تو پھر حال بھی تو وہی ہونا نا پاکستان دا. تو جدو ایک وہ کہ اللہ دی ولیاں دی دعا نال ملے ہے,
اور کہتے ہیں فیضان ہے اولیاء کا فیضان پاکستان پاکستان. تو میں عرض کر دیا کہ لتھے ہوئے جوڑے جڑے نے نال لگے کنی دیر لگے, کوئی سال لگا, کوئی 2 سال, کوئی 4 سال, پرانے ہو گئے انہوں اتار جڑے. میں ان جڑی تانوں گل سمجھانا چاہنا نا, گل ہے ادب دی, گل ہے تیرے اندر تعظیم و توقیر دی. تے اے میں نو دسو کہ لتھے ہوئے تبرکاں دا اتنا ادب اللہ نے قرآن میں کروایا ہے, تے جڑے حضور دے لخت جگر ہون, نبی پاک صلی اللہ علیہ وسلم دے یار غار ہون, یا میرے آقا دی اہل بیت پاک ہون, ان دی تعظیم کنی کو ہوئے گی ذرا صاحب تے لگاؤ. میں تواڈے سامنے عرض کرنا چاہنا, قرآن پاک دے اندر آیا کریمہ وچ رب کائنات نے فرمایا فلا وربک لا یؤمنون حتی یحکموک, اے محبوب تسی فیصلہ کرو اپنے مومناں دا کسی غلام دا, یہ تانوں حاکم نہ منے تیرا فیصلہ تے مومن نہیں. یہ قرآن پاک دا فیصلہ ہے, تہاڈا فیصلہ ہوئے کرم کملی والے, تسی نہ منو مومن نہیں. تے ایک حضور دے گھر دا اپنا فیصلہ ہے. امت واسطے لازم ہے کہ چاہے خاتون جنت ہون, یا حضرت بی بی زینب ہون, حضرت بی بی سکینہ ہون, یا ازواج مطہرات ہون, جڑا بھی تن میرے آقا نہ تعلق رکھدا ہے, سنی اور مسلمان ہون دے ناتے تیرے سینے اندر ان دی تعظیم بھی ہونی چاہیے, توقیر بھی ہونی چاہیے. تو میں عرض کرنا چاہنا کہ میرے آقا نے جتھے جتھے نسبت قائم فرمائی, اور جنہ دے سی خادم میاں صاحب حضور دی گلاں اگے چھڑیاں نے, میاں صاحب حضور بیٹھے سن اپنے اندر بیلیاں دے اندر, مسئلہ آ گیا کدو دا, کدو شریف کھاندے ہونا, تے کسی نے کہہ چھڑیا کدو دی یہ گل ہے, یا حضور نے کدو بڑا پسند کیتا, فرمایا کدو نہیں آکھنا, اس نو کدو شریف آکھنا ہے. پیانا کیا سبحان اللہ. تے نسبت چاہے جس طریقے دی بھی ہوئے, مدینہ پاک دی ہوئے, سانو پتہ لگ جائے کہ ان دی نسبت دیکھو نا. آل رسول تواڈے سامنے بیٹھے نے, تے آل رسول دی تعظیم کیوں کر دے ہو؟ تواڈے نال انہاں دا کوئی نسبی تعلق نہیں, خونی تعلق نہیں, کس وجہ نال کر دے ہو؟ اس وجہ نال کہ نبی پاک دی نسل نے, نبی پاک دا خون نے, اس وجہ نال تسی تعظیم کر دے ہو. بڑی اچھی گل ہے, ادب احترام صداقت دا لازم ہے. تو میں عرض کراں گا کہ حضور نے بے شمار یہ چیزاں بیان فرمائیاں. آقا نے فرمایا حتیم کعبہ دے اندر کھڑا ہو کے ایک بندہ سارا دن اللہ دی عبادت کرے, اگر سینے دی اندر میری اہل بیت پاک دا بغض ہویا, رب نماز روزہ حج زکات کوئی چیز قبول نہیں فرمائے گا. بغض اہل بیت پاک ہویا. اسی طرح دی دوسری حدیث مل دی ہے, میرے آقا نے فرمایا 70 انبیاء جتنی ایک بندہ عبادت کرے, دل وچ میرے یار ابو بکر دا بغض ہوئے, رب نے منہ تے مارنی, قبول ہی نہیں فرمایا. اسی یک طرفہ والے نہیں, اسی دو طرفہ والے ہیں. گھر والے دے بھی خادمہ, در والے دے بھی خادمہ, ہر اس نسبت نال پیار کر دیا جڑی نسبت مینوں حضور کول سانو لے جانی. میرے آقا نے فرمایا حسین منی و آنا من حسین, میں حسین تھی یا حسین میرے تھی, لہموں کا لہمی جسموں کا جسمی, ان دا چلنا میرا چلنا, ان دی محبت میری محبت, ان دی زیارت میری زیارت. سرکار نے فرمایا علی منی و آنا من ہو, میں علی بچوں, علی میرے بچوں. زور نہ کہہ سبحان اللہ. اسی طرح میرے آقا نے فرمایا الفاطمہ تو بدعہ تو منی, فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے. اور جتھے میرے آقا نے منی دا لفظ بولے ہے, تو اڈا کام ہوندا ہے اپنے دل دے وچ تعظیم بھی کرنا, توقیر بھی کرنا. منی دا معنی ہے میرا ہے, جس نو حضور نے اپنا آکھیا. پیانا کیا سبحان اللہ. تانوں بھی سرکار نے اپنا آکھیا, امتی ہون دے ناتے. امتی دا معنی ہے میری امت. تے میں عرض کراں گا کہ تانوں بھی حضور نے اپنا آکھیا, اس واسطے تسی ساری امتاں نالوں افضل ہوگے. پیانا کیا سبحان اللہ. تو میرے آقا نے فرمایا الفاطمہ تو بدعہ تو منی, فاطمہ میرے جگر دا ٹکڑا, جو اس نو راضی کرے گا اس نے مینوں راضی کیتا, او میں راضی ہو گیا تو تیرا رب راضی ہو جائے گا. ضرور اتھے آج کل ایک شعر پڑھیا جاندہ ہے, میں تھوڑی جی اصلاح بھی کرنا چاہنا علماء دے سامنے. شعر پڑھیا جاندہ ہے
نبی یہ آسرا کل جہان دا تے نبی دا آسرا ہے ماں حسین دی. میں عرض کروں گا یا پہلا فکرہ نہ پڑھ یا دوجے دے یقین رکھ یا پہلے دے یقین رکھ. تو اپنے منہ کہنا ہے نبی یہ آسرا کل جہان دا. جدو کل جہان دا کہنا ہے تو پھر آل بھی آگے تے صحاب بھی آگے. سب دا سہارا تے آسرا میرے آقا نے. حضور دا اپنی صاحبزادی واسطے کھڑا ہو کے استقبال کرنا اس سنت واسطے حضور نے فرمایا. کیونکہ لوگ اس زمانے میں بھی بیٹیاں نال محبت نہیں سن کر دے. تو میرے آقا نا فرمان دا مقصد ایسی کہ جدو تھی توڑے کار آئے تو آئے عمر میں توڑے تو چھوٹی ہوئے تو کھڑے ہو کے استقبال بھی کرو میری تھی آئی اور انہا متھا بھی چمو کول بھی باؤ تاکہ سنت بان جائے. اور ایک گل یاد رکھو ساڈا عقیدہ ہے بعد از خدا بزرگ تو ہی قصہ مختصر اللہ تعالیٰ تو بعد روح کائنات وچ کملی والے تو بڑا افضل کوئی نہیں. دونوں تو یہ حضور سب تو افضل نے پھر آپ دی تظیم بھی سب تو افضل آپ دی رحمت بھی سب تو افضل آپ دی وجہ نہ سارے اہل بیت پاک نو اور حضور دے صحابہ نو اے فضل تے کرم تے اے اتنیاں بلندیاں اور اتنے مقامات ملے نے حضور دی وجہ نہ. حضور نے فرمایا میری آل نال محبت کرو کیوں میری آل ہے اور میرے اصحاب دا احترام اور محبت کرو اس وجہ لگے میرے اصحاب نے. مرکز پھر حضور ہوئے نا ساڈا نگاہ دا مرکز ادب دا مرکز توقیر دا مرکز کملی والے نے. زون کا سبحان اللہ. تو میرے آقا نے فرمایا الفاطمہ تو بدا منی. میں صرف عرض کرنا چاہنا حضرت فاطمہ تو زہرہ دا اگر نام دیکھی ہے نا کہ آپ دا نام ہے فاطمہ. تسی یہ سعودیہ میں چلے جاؤ تو جڑے فائر برگیڈ ہوندے نا اگ بجان والے ادارے انہاں دے ٹرکاں تے لکھیا ہوندا الفاطمہ اگ بجان والا ادارہ. حضرت فاطمہ دا نام اس واسطے رکھیا گیا کہ ان دا ترجمہ بنتا ہے کہ جہنم تو آزاد کرانے والی نو فاطمہ کیا جائے. اور بطول دا معنی ہے بنتا ہے کہ جیڑی دنیا کائنات تو ہٹ کے اللہ دی عبادت کرے اس نو بطول کیا جائے. زونہ کیا سبحان اللہ. اور زہرہ آپ دا لقب سی زہرہ کیا جاندہ ہے کلی نو. تسی کسی کیاری میں چلے جو گلاب دے پھول میں موتیے دی پھول چمبیلی دا پھول ہوئے کیاری میں چلے جو پھول جدو ہو جاندہ ہے نا بن جاندہ ہے ہر ایرے گیرے دی لنگ دے دی ویکھو کٹا سونا گلاب دا پھول لے دل کردہ ہے نظر بھی پہندی ہے تروڑن دے بھی دل کردہ ہے. کلی جڑی ہے کوپلان دے اندر چھپی ہوندی. میں اپنے کو گل نہیں کر رہا محدثین مفسرین نے حضور مائی پاک دا زہرہ نام جڑا ہے انہیں تے تشریف کی تھی کہ آپ دا نام زہرہ کیوں رکھیا اس وجہ نہ کہ زہرہ دا معنی ہے کلی پھول نہیں کیا کلی کیا. تے کلی دے اندر کلی دے اتے کوپلا ہوندی یعنی کلی تسی ویکھو نا کھلن تو پہلا کلی او چھپی ہوندی ہے پتیاں دے اندر پھر وہ پھول بندی ہے. اللہ نے مائی صاحبہ نو پھول نہیں بنایا کلی بنایا ہے. اگر پھول بناندے ہر ایرے گہرے دی نگاہ پہنے سے کیونکہ مائی فاطمہ تو زہرہ دی حیا اگر پوری کائنات میں بنڈی جائے تو مائی صاحبہ دی حیا سب تو زیادہ نکلے گی. زونہ کا میری ماں دی تو میں عرض کر رہا کہ حضرت بی بی پاک دا نام اسم گرامی زہرہ رکھیا گیا. زہرہ دا معنی ہے کلی. ایسی کلی حیا دی جڑی حیا دی کوپلا میں چھپی رہی ساری زندگی آپ کلی رہی یعنی پھول نہیں بنیاں لیکن اللہ تعالیٰ نے آپ دے بطن دے اندر ایک حسن تے ایک حسین جیا پھول عطا فرمایا. حضور نے فرمایا ہے نا کہ اگر جنتی پھلان دی خوشبو سونگنا چاہندے ہو میرے حسن حسین نو سونگ لیا کرو تو انہوں جنت دے پھلان دی خوشبو آئے گی. تے حسن حسین نو حضور نے پھل آکھیا مائی پاک نو زہرہ آکھیا. تے زہرہ دا معنی یہ کلی. اگر حضور مائی صاحبہ پھل بندیاں ہر ایرے گہرے دی نگاہ پہنے سی رب نے نگاہ تو اوجھت رکھن واسطے مائی صاحبہ دا نام زہرہ رکھیا. زونہ کا سبحان. اور سخاوت دی یہ حالت سی آپ دی. کسی بندے نے سوال کیتا مائی پاک نو اے سخیاں دا کارے صداد دا مہربانی فرماؤ دسو میرے کول نے 40 اونٹ 40 اونٹاں دے پیچھے زکات کتنی بنے گی. مائی پاکا نے فرمایا اگر تے امتی دوے پھر 40 پیچھے ایک علماء تشریف فرمانے 40 پیچھے ایک غیر سید
سارے واسطے زکات جڑی بندی ہے 40 اونٹاں پیچھے ایک بندی، لیکن مائی صاحبہ نے فرمایا کیونکہ اسی سید ہوندے ہاں، نبی پاک دی نسل ہوندے ہاں، تے تو مسئلہ پوچھن والے اگر تو دویں تے شرع دا مسئلہ ہے کہ 40 پیچھے ایک بندی ہے، تے اگر میں دواں فاطمہ تے پھر 40 دواں گی اللہ دے راہ وچ۔ اور اسی طرح حضرت بلال فرماندے نے رات دا ٹائم سی، تہجد دا ٹائم، تے مینوں بھوک نے بڑا ستایا تے میں دروازے تے گیا، ہر دروازہ بند سی، ایک دروازہ ایسا جی جن دے ٹاٹ دا کپڑا سی، دروازہ نہیں سی، تے آپ فرماندے نے او دروازہ کھلا سی، میں جا کے دروازہ کھڑکایا، اندروں آواز آئی من انتا، آنا بلال۔ فرمایا خیر نے 2:30 بجے نے رات دے تے تو آیا اس وقت؟ مائی صاحبہ اور دروازے سارے بند سن، بھوک نے بڑا تنگ کیتا ہے، کوئی اگر لنگر شریف ہے تے مہربانی فرماؤ۔ مائی پاک نے فرمایا کہ اس وقت ظاہری طور تے لنگر ساڈے گھر بھی موجود نہیں ہے، تے آپ نے پردے دے اندر اپنی چادر مبارک، چادر تطہیر، جن دی اللہ دی بارگاہ میں اتنی قدر ہے کہ حضرت قبلہ چاند جس کا روایت بڑی خوبصورتی نال بیان فرماندے سن کہ جدوں حضرت خاتون جنت دی رخصتی ہون لگی تے حضرت بی بی فضہ جڑیاں نے آپ دی خادمہ سن، انہاں عرض کی تھی کہ مائی صاحبہ اگر حکم ہو جائے تے چادر نویں لے لئی، آج تے بیاہ ہے، تے اللہ تعالیٰ نے حضرت جبریل امین نوں بھیجیا، فرمایا کملی والے ان دی چادر بدلنی نہیں، اس چادر تبدیل نہیں کرنی، ان دی وجہ کہ اس چادر دے ہر تند پیچھے میں تیرے ایک غلام نو جنت عطا فرماواں۔ تے حضرت مائی صاحبہ نے پردے دے اندر حضرت بلال حبشی نو فرمایا بلال ظاہری طور تے رزق دے اندر موجود نہیں، کوئی شے تیار نہیں ہے اس وقت، اے چادر تطہیر لے لے تے اینو اپنے اتے اس طرح بکل مار لے، تے جو ہی بکل مارے گا رب تیری بھوکا مٹا دے گا۔ زونے گا تو میں عرض کراں گا کہ یہ وہ گھرانہ ہے جن دی تعظیم اور جن دی مودت اور محبت ہر مومن تے فرض کی دی گئی۔ زونے گا سبحان اللہ۔ اسی حضرت سیدنا صدیق اکبر دے غلامہ، سیدنا فاروق اعظم دے گن گانے والے ہیں، عثمان ذوالنورین دی حیات قائلہ، مولا علی دی ولایت دے منن والے ہیں، اسی کتنے خوش نصیب اہل سنت ہاں کہ سانو ایک پاسے دامن ملے ہے صدیق اکبر دا، دوسرے پاسے دامن مولا علی دا ملے ہے، اور خصوصاً یہ آستانہ بھی اور سرفراز شاہ صاحب دا آستانہ بھی اور حضرت کہلے والا شریف نقشبندی سلسلہ ہے، اسی سیدہ پتر علی دیاں مرید صدیق اکبر دیاں۔ زونے کہہ رہا ہے تے آخر وچ میں ایک کرامت میاں صاحب دی بیان کر کے پھر میں اجازت لواں گا۔ آپ دے زمانے مبارک دے اندر ایک چوڑا سی جیڑا آپ دے گلیاں دا جھاڑو دیندا سی۔ ہن گل میری تقریر دی سمجھ لیجئے نا کہ اگر لتھے ہوئے جوڑیاں دی اتنی تعظیم ہے کہ اللہ فرماندا ہے کہ تقوی والا نہیں بن سکدا جنی دن میری نشانیاں دی تعظیم نہیں کرنی، تو نشانیاں تواڈے سامنے میں گنیاں نے، ہارون علیہ السلام دی پگ ہے، موسیٰ علیہ السلام دے لاٹھی ہے، من سلوہ دے چند ٹکڑے نے، تے میرے آقا دی آل تے پھر میرے آقا دی آل ہے نا، وجود دا جڑی برکت ہے وہ تو بڑیاں ہی برکت آنے نا، تے اگر لتھے جوڑے اتنا کچھ کر دے پے نے، یوسف علیہ السلام دی قمیض جڑی یعقوب علیہ السلام دی اکھاں روشن کر سکتی ہے، تے مولا علی دی جتی بھی ساڑھے واسطے مشکل کشائی کر سکتی، حضور دے قدمہ میں آنے والا جوڑا بھی ساڑھے سر دا تاج بن سکتا ہے۔ تو میں یہ عرض کراں گا کہ حضور میاں صاحب حضور دا زمانہ مبارک ہے تے چوڑا چاڑو دیندہ تھک گیا تے کنڈ لائی میاں صاحب دے اجرے دے نال، آپ نے فرمایا کیڑا ہے بوہا کھڑکاندا پیا، ڈر گیا، تیسری باری آپ نے فرمایا کیڑا ہے دروازے اگے، کہنے لگا جی تہاڈی گلی تے چوڑا وا، میرے میاں صاحب فرمایا کنڈ شیر ربانی دے بوہے نال لائی ہو تے اجے چوڑے دے چوڑا ہی لگا پھردا ہے۔ آپ نے بازو تو پھڑ کے سینے نہ لگایا تو انہوں ایمان دی دولت عطا فرما چاہتا۔ یہ اللہ والے اس طرح کرم نوازیاں فرماندے سن، اپنے در تے آنے والے نو حضور دا غلام بناندے سن۔ اللہ تعالیٰ اس محفل نو قبول فرمائے، اور میں آخر وچ یہی پیغام دواں گا کہ ویکھا ویکھی تے عمل نہ کرو، ویکھا ویکھی اج اسی ویکھا ویکھی تے عمل کردے ہیں، ان دی وجہ سے تانوں نقصان ہوئے گا، فائدہ نہیں۔ ویکھنا جے تو شیر ربانی وال ویکھو، چلو ایک اللہ والے دی سیرت اپنے اندر رکھ لو، تسی کدی گمراہ نہیں ہوو گے۔ داتا صاحب حضور دی سیرت پڑھو، با یزید بستامی دی سیرت پڑھو، ابو الحسن خان خرقانی دی اے جڑے کہندے نے رنگے علی اور ولایت علی دی گل کردے نے، انہاں کو جی ولایت علی تواڈے وچ نظر ہی کوئی نہیں آندی، ولایت علی تے ساری شیر ربانی وچ، ولایت علی تے سلطان بہو دے اندر ہے، ولایت علی تے حضرت پیر میرے علی دے اندر ہے، جنہاں نے ولایت علی وخائی لوگاں نو۔ حضرت پیر میرے شاہ صاحب زمانہ سی انگریز آ گیا، انگریز
دے ہاتھ وچ گن سی، اسلحہ سی. آپ نے فرمایا اے کی کام کر دی ہے؟ اس نے سامنے جانور بیٹھا سی، اس نے فیر ماریا، انہیں کہا یہ کام کر دی. تو پیر میرے نشاط صاحب دے ہاتھ وچ تسبیح سی، آپ پڑھ رہے سن. کہنے لگے آپ نے فرمایا تینوں اسلحہ کن نے دیتا ہے؟ کہنا جی حکومت برطانیہ نے. تے اے تواڈے ہاتھ وچ کی ہے؟ فرمایا ہے میرا اسلحہ ہے. زور کیا سبحان. آپ نے فرمایا پہلا اپنے اسلحے دا تو کمال وکھا. اس نے اس طرح کر کے جانور نو ماریا، مر گیا، تھلے گر گیا. کہنے لگا ہن تسی اپنے اسلحے دا کمال وکھاؤ. آپ نے تسبیح پکڑ کے انج ماری تو زندہ ہو گیا. آپ نے فرمایا تینوں کن نے دیتا ہے اسلحہ؟ کہنے لگا جی حکومت برطانیہ نے. تانوں بابا جی کن نے دیتا؟ فرمایا حکومت مدینہ نے. سانو مدینے والے نے تسبیح دیتی ہے. تے گل ہے کہ اپنے آپ نو صحیح کر لو بس. اے عرس پاک دی محفل تے میں عرض کراں گا سارے بندیاں نے جانا ہے. اے تواڈے سامنے کنے جنازے ہوندے نے دیہاڑی دے اندر؟ تے کرونا ہویا تے کئی نمازی ہو گئے. نہیں تو سدھے ہو جاتے، نہیں تو میں کہنا کرونے دا ترلا مارنا ایک باری پھر پھیرا مار. اونج تو اسی باز نہیں آندے، جدوں کرونا دور ہوندا پھر بے نمازے ہو جاندے ہیں. تو جدوں جنہ اسی کرونا کیتا ہے نہ رب کردے نہ کدی کرونا گلیاں وچ وڑنا ہی نہیں سی. تے اس واسطے نماز کسی صورت معاف نہیں ہے. 5 وقت دی نماز ڈیرے والے ہو، مزدوری کرنے والے ہو، سائیکل چلاندے ہو، پھیری لگاندے ہو، اپنے مسلے کو رکھ لو. جتھے نماز آ جائے زمین پا کے اوتھے مسلح پایا، وضو کیتا، نماز پڑھ لے. کسی صورت کسی پیر فقیر نو نماز معاف نہیں. 5 وقت دی نماز پکی بن لو اپنے پلے تے ایں تے استقامت رکھو تے اللہ تعالیٰ تانوں ولی بنا چھڑک لو. اللہ تانوں سمجھن دی توفیق عطا فرمائے. وما علینا الا البلاغ.